الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم، مخبرا وحاكما وعامرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے. السلام علیک یا سیدی یا حبیب، السلام علیک یا سیدی یا الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحبه يا نعمة الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. مدنی مدینے والیا، کوئی سونا نہیں تیرے نال دا. مدنی مدینے والیا، کوئی سونا نہیں تیرے نال دا. جدا جدا یقین ہے میرے نبی جا سونا کوئی نہیں مل گیا. کھو ذرا مدنی مدینے کوئی سونا نہیں. اس مجمع دے اندر انہیں سنن والے نہیں جنہیں اس مجمع پڑھن والے. ہن جڑے پڑھن والے نے انہاں نوں تے میں آکھدا بھی کچھ بڑا مایوب جہا لگ جاتا ہے، کیونکہ جڑا بندہ پڑھن والا ہوندا او دے کول پڑھانا بڑا اوکھا ہوندا. جڑے پڑھن والے انہوں تے پڑھ لیندے تے پڑھانے والے نوں پڑھانا تھوڑا جہا مشکل ہوندا ہے. ہن تھوڑا ذوق فرمانا، تھوڑی جی محبت فرمانی تے شاید کوئی کم بن جائے. مل کے ذرا آکھو مدنی مدینے والیا، کوئی سونا نہیں تیرے نال. مدنی مدینے والیا، کوئی سونا نہیں تیرے نال دا. سارا زمانہ ہے گدا میرے سونے تیری آل دا. سارا زمانہ ہے گدا میرے سونے تیری. یا رسول اللہ، علماء اہل سنت زندہ باد. ماشاءاللہ جل وعلا. سارا زمانہ ہے
گزرا سارا زمانہ ہے گدا میرے سونیا تیری روک کے کوئی رکتا مکدا روک کے کوئی رکتا کھاوے کوئی مکدا اختر سدا چلدا پیا لنگر نبی دی آل دا اختر سدا چلدا پیا لنگر نبی دی آل دا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم میرے مسلک کے مقتدر علماء کرام نعت خانہ نے شیری لسان معزز و محترم سامعین حضرات اج دی خوبصورت محفل پاک و سلسلہ عرس مقدس جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڈی حاضری اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے اور جنہ دوست احباب نے اس محفل پاک دا اہتمام و انصرام فرمائے اللہ کریم انہوں دی کاوش کو قبول فرما کے انہوں واسطے سنودار ہندیاں ساختہ کا باعث بڑھائے حضرات گرامی احکام الحاکمین اللہ جل وعلا نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین فرمایا اے وہ لوگو جڑے ایمان لے کے سنیاں دا بچہ بچہ اس آیت نو پڑھدا بھی اور اس نو جاننا بھی ہے تھوڑی ذرا توجہ فرمانی ہے میں کدی بھی مجمع ویکھ کے تقریر نہیں کی کہ اگر کوئی ہزار بندہ بیٹھا ہے تو پھر جی وہ پڑھ لو تو جے کو 5-10 بیٹھے ہوں تو پھر چلو ٹرکا دے ہونا نہیں انج نہیں میں اپنے دادا مرشد اعلیٰ حضرت میاں شیر محمد شرقوی رحمت اللہ تعالی علیہ آپ دی زندگی دا ایک خوبصورت جلوں دا ایک واقعہ پڑھیا ہے اس تو بعد روٹین چینج آپ جمعہ شریف کا دن سی تو بیان فرما رہے سن جمعہ شریف دے وہ ایک بندہ کسی دور دراز علاقے وچوں آپ کی تقریر سننے واسطے پہنچیا وہ جدو مسجد داخل ہویا اس ٹائم آپ دا بیان ختم ہو گیا یعنی تقریر مک گئی وہ سنتا جا کی تھی بعد خطبہ ہویا نماز پڑھائی وہ جدو سلام پھر گیا سنتا وغیرہ ادا کی تھی نوافل ادا کر کے بعد جدو ویلی لگ پہ ملن تو میاں صاحب حضور رحمت اللہ علیہ دی عادت مبارکہ سی کہ کلے کلے بیٹی نو ملدے سن تے نال پوچھدے سن سنا بھائی بیلیا کی حال ہے کیویں آئے ہیں کیڑے علاقے وچوں آئے ہیں سب مال ڈنگر ٹھیک ہے وہ آپ کی عادت سے وہ سارے ملدے سن پہ ملاقات کرتے جا رہے سن جدو او بندے دی واری آئی نا جڑا سب تو بعد وچ آیا تے آپ دا واز سنن واسطے آیا جدو دی واری آئی نا تو آپ نے سلام لیا تو آپ نے پوچھا سنا بے بیلیا کیویں آئے عرض کردا حضور میں بڑا پینڈا کر کے آیا تے بڑی دوروں آیا سرکار میں تہاڈی تقریر سنن واسطے آیا تہاڈا بیان سنن واسطے آیا آپ نے فرمایا پھر سنیا ہی اج دا بیان عرض کردا نہیں حضور
فرمایا آیا بیان سننے تے پھر بیان بھی نہیں سنیا. عرض کی حضور جدوں میں مسجد پہنچا نا تے تہاڈا بیان مک گیا سی, تقریر تہاڈی ختم ہو گئی. تو مینوں بڑا افسوس رہنا بھائی پینڈا بھی ایڈا کیتا لیکن تقریر پھر نہیں تہاڈی سن سکی. آپ نے فرمایا دو چار بیلی رہ گئے انہوں نے ملنا, تو بیٹھ جائے انہوں بٹھا دی. وہ باقیاں بیلیاں نو آپ نے جدوں فرق کیتا چلے گئے. آپ نے فرمایا ہن اٹھ کے میرے سامنے آ. اس کلے بندے نو سامنے بٹھایا, جنی تقریر جمعہ شریف دے خطبے وچ کیتی سی نا اونوں کلے نو با کے پھر ساری کر ساری. اللہ سبحان اللہ. ویسے آکھیا نہ خرچہ ہوندا ہے تے نہ پرچہ ہوندا ہے. جے تواڈے تاروکی دے علاقے وچ کوئی سبحان اللہ کہ اج تک پرچہ ہویا تے پھر بے شک نہ سبحان اللہ کہ, تے جے نہیں ہویا تے انشاءاللہ امید ہوندا اج بھی نہیں. آکھو سارے ایک باری سبحان اللہ. آپ نے جنی تقریر جمعے دے خطبے کیتی سی وہ ساری انہوں سامنے باقی نہ کلے بندے ساری تقریر پھر کر دی. وہ پورا آپ دا باز سن کے نا وہ جھٹکا جا بندہ سی پنڈ چ آیا. یہ نہیں کہ 10-12 بندے بیٹھے چلو ٹھیک ہے بس میں پھولیاں پھولیاں گلاں کر کے نہیں. جی میں تقریر کرنا انشاءاللہ میں انج ہی کوشش کراں گا کرنے دی. تسی تھوڑی جی مہربانی فرمانی اللہ دے قرآن نو سماعت کرو, قرآن پاک دی آیت سنو یا فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سنو یا کوئی اچھی بات اور سن لو. اپنے لباں نو جنبش دے کے آکھنا پیار نہ سبحان اللہ. کی آکھنا ہے ماشاءاللہ. پھر بولے جذرا کی آکھنا ہے. ایک باری سبحان اللہ کہیے نا تے اللہ تعالیٰ 90 نیکیاں بھی عطا فرماتا ہے اور ایک نور دا بوٹا بھی رب جنت وچ عطا فرماتا ہے. اور میرے قبلہ چند جی حضور رحمت اللہ تعالیٰ علیہ آپ خوش کبھی فرماتے سنو بیلیو سبحان اللہ آکھیا بوٹا تے جنت وچ لب ہی جاندا ہے. پر بندہ جنی محنت کرے نا پھل اس حساب نال لبدا ہے. آ جڑے ٹھلے ٹھلے ہو کے سبحان اللہ دے تو بوٹا بھی اس حساب نال ہی لبدا ہے. اس واسطے تھوڑا جہا ٹھل لا کے محبت نال آکھو ذرا سبحان اللہ. میں بڑی معذرت نال کہنا بعض بندے جڑے نا جی وہ چگلی کرن لگے یا نہیں شرماندے, برا کوئی بھی کام کر لگا نہیں شرماندے. جدوں اللہ دا نام لینا تو حجی شرم آؤندی. میں کہا جس کام تو تینوں شرم کرنی چاہیے سی تو کیتی نہیں ہو تے اللہ دا نام لین لگا تینوں شرم آؤندی ہے. میں کہا اللہ نے اس زبان نیازی دیاں غزلاں گان واسطے نہیں دیتی بلکہ اپنا تے اپنے محبوباں دا ذکر کرنے واسطے عطا فرمائی ہے. اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. فرمایا اے ایمان والےو اللہ تو ڈر جاؤ اور سچیاں دی سنگت اختیار کرو. کنہ دی سنگت اختیار کرو بھائی بولیے ذرا کنہ دی سنگت اختیار کرو سچیاں دی. اچھا اس آیت کے اندر توجہ فرماؤ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا, اے او لوگو جڑے ایمان والے ہو جڑے ایمان لے کے آئے. حکم کی دیتا فرمایا اتقوا اللہ, اللہ تو ڈر جاؤ. پہلا حکم اللہ نے دیتا ہے تقوی دا. دوسرا حکم ہے وچ دیتا وکونوا مع الصادقین, سچیاں دی سنگت اختیار کرو. اچھا یہ تو پتہ لگیا اللہ تعالیٰ نے اس آیت دے اندر کافراں نو تقوی دا حکم نہیں دیتا. اس آیت دے اندر اللہ رب العالمین نے تقوی دا حکم دیتا ہے تے ایمان والیاں نو دیتا ہے. کنہاں نو دیتا ہے بولیے ذرا ماشاءاللہ. کنہاں نو حکم دیتا ہے ایمان والیاں نو. فرمایا اے ایمان والےو اللہ تو ڈر جاؤ. پھر فرمایا وکونوا مع الصادقین, سچیاں دی سنگت اختیار کرو. یا اللہ تیرے تو ڈر جائیے, جے ڈریے تو یا اللہ پھر کی انعام عطا فرمائے گا. تو خالق کائنات قرآن مجید ارشاد فرماتا ہے ولی من خاف مقام ربہ جنتان. فرمایا جڑا ساڈے سامنے کھڑیا ہن تو ڈر جا نا, اللہ فرماندا ہے اسی اونوں 2 جنتاں عطا فرما چھڑنے. کتنیاں جنتاں بولیے ذرا کتنیاں جنتاں 2 جنتاں. پہلا حکم تقوی دا دیتا ہے, دوسرا حکم دیتا ہے سچیاں دی سنگت دا. پہلے میں اس حوالے دے نال اتقوا اللہ, اللہ تو ڈرنے دے حوالے نال چونکہ بزرگاں دے عرس پاک دی محفل ہے اور یاد رکھنا جڑا اللہ دا ولی ہوندا ہے نا ولی دی پہلی نشانی ہے کہ ولی ایمان والا ہوندا ہے تے دوسری نشانی ہے ولی متقی ہوندا ہے. میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا, اللہ دا قرآن ہے. اگر تہاڈی اجازت ہوے ذوق ہوے تے پڑھا رب دا قرآن ماشاءاللہ. تھوڑا جا محبت فرمانا ذرا کوئی سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف
الذین آمنوا وکانوا یتقون. ولی دی اللہ نے دو نشانیاں بیان فرمایا. فرمایا الذین آمنوا، فرمایا ولی دی پہلی نشانی ہے ولی ایمان والا ہے. اسے واسطے بے ایمانہ چاہے تک ولی ہویا ہی نہیں. ولی ہوندا ہی ایمان والے ہیں. دوسری نشانی دسی فرمایا وکانوا یتقون، ولی متقی. بڑی معذرت نال دست بستہ پیار دے لہجے وچ عرض کراں گا، اے دسو کیا بھنگ پین والا متقی ہو سکدا ہے؟ چرس پین والا، شراب پین والا، زنا کرنے والا ہو سکتا ہے؟ تہاڈی نام ہی ہاں ورگی لگ رہی ہے. کیوں بھائی؟ برے کام کرنے والا متقی ہو سکتا ہے؟ غلط کام کرنے والا متقی ہو سکتا ہے؟ متقی کون ہے؟ جڑا ہر برے کام تو بچدا ہو. جڑا ہر برے کام تو بچدا ہوئے وہ کی ہے؟ متقی ہے. تو جڑا متقی ہو جائے، جڑا ڈر جائے، اللہ دے نال کردا کی ہے؟ انہوں انعام کی عطا فرماندا ہے. آؤ ذرا سنو. پنڈ تھائیں بالکل سادے جے رنگ وچ میں گفتگو کراں گا. ایک بہت بڑے اللہ دے ولی ہوئے نے، نام ہے حضرت سیدنا فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ. انہوں نے جدوں درویشی لائن اختیار کی تھی نا، اس لائن والے آنے تو پہلے ایک ڈاکو سن، بڑے بڑے ڈاکو سن. اور اتنے بڑے ڈاکو سن کہ انہاں دے علاقے دے اندر رات نو جدو بچے سوندے نہیں سن تے ماما اپنے بچیاں نو اینی گل آ کے سواندیاں سن، دے کاکا سو جان نہیں تے فضیل ڈاکو نے آ جانا ہے. یعنی اتنے پائے دے ڈاکو. اور علماء نے لکھیا کہندے نے ہے تے ڈاکو سن لیکن انہاں وچ کچھ چنگیاں گلاں بھی ہے سن. ہسے گل بڑی عجیب ہے، ہوے ڈاکو دے وچ گلاں چنگیاں بھی ہون. ہے ڈاکو سن لیکن کچھ گلاں چنگیاں بھی سن. وہ چنگیاں گلاں کی سن؟ علماء نے لکھیا فرماندے نے فضیل بن عیاض دی عادت سی کہ جدوں کسے کافر نوں لٹدے سن تے انہاں دے نال جڑے ہوندے سن وہ جدوں لٹن واسطے جاندے سن تے فضیل بن عیاض اپنے ساتھیاں نوں کہندے سن بھی گل سنو، آ جڑا قافلہ لٹنا ہے نا، اس قافلے وچوں اگر کوئی عورت ہوئی یا کوئی بچہ ہویا او دے کولوں مال نہیں لٹنا. دوسری گل، اگر کسی بندے کو تانوں پیسے ملتے ہیں تو سارے پیسے نہیں لینے، ادھے لینے نے ادھے واپس کر دینے. تیسری گل، جس بندے کو کچھ نہ نکلیا انہوں اپنی جیب وچوں دینا. جی علامہ صاحب ساڈے علاقے جدھر میں میرا رہائش پہلے آبائی علاقہ میرا ہے، یہ چبا سندھواں دا میں رہائشی ہاں. ایک ہن ویسے میں قلعہ دیدار مصطفیٰ چلا گیا. وہ مینوں بڑا یاد ہے جو سکول پڑھتے سن، وہ ساڈے جڑی کوڑلا دے دورلے پاسے سیم ہے نا، اتنے رات نو جدو لٹتے سن وہ ساڈے چبے دے کئی واری بندیاں نوں لٹیا. وہ بندیاں دے کول رات نو بندیاں نوں پتہ ہوندا سی بھی انہیں لٹ لینا. وہ کئی واری انہاں نے انہاں بندیاں نوں ماریا اس واسطے کہ چوراں نے آکھیا کڈو کی، انہاں کہا جی ساڈے کول کوئی شے نہیں. انہوں نے زیادہ کٹیا اور نالے کھول کے بن کے سیم ہی سٹ گیا. کہ تمہیں پتا نہیں راہ چ بھی کچھ ہوندے نے، انہوں نے بھی دینا ہوں. یعنی اج دے اس دور جہد کول کچھ نہ لبے انہوں چوکھا کٹتے ہیں. پر فضیل بن عیاض کہندے سن جہد کول کچھ نہ لبیا انہوں اپنی جیب وچوں دینا ہے. جہد کول کچھ نہ نکلیا انہوں اپنی جیب وچوں دینا ہے. لو جی انہوں دی زندگی گزرتی سی پئی لٹدیاں لٹاندیاں. ایک رات ایک جنگل کھڑے نے اپنے ساتھیاں نوں لے کے انتظار کر رہے ہیں کہ قافلہ آئے انہوں لٹیے. اچانک اونٹاں دے گلاں وچ پئیاں ہوئیاں ٹلیاں جدوں انہاں دی آواز کھڑکی نا، فضیل بن عیاض نے اپنے ساتھیاں کو لو تیار ہو جو، لگدا ہے کہ قافلہ آیا. وہ پوزیشن بنا کے دو تھے دو چار ادھر کھڑے ہو گئے. جدوں قافلہ جنگل وچ داخل ہو گیا انہاں نے گھیرا پا لیا، لٹنا شروع کر دیا. ہن قافلے نوں ساتھی لٹدے پے نے. فضیل بن عیاض چونکہ انہاں دے سردار سن، اے راؤنڈ لا رہے نے، چار چفیرے پھردے پے نے بھی کوئی بندہ سجے کھبے تے نہیں نس رہا. وہ چکر لا رہے سن تے چکر لاندیاں لاندیاں نا فضیل بن عیاض قافلے دے سب تو اینڈ تے چلے گئے، پچھلے پاسے. جدوں پچھلے پاسے گئے نا اس قافلے دے وچ سب تو پچھلیاں سواریاں تے ایک سواری دے اوپر ایک مائی بیٹھی سی تو رب دا قرآن پڑھ دی پئی سی.
اللہ دیکھا ہن جدو تقریر بدلی قسمت بدلی نا کیسا معاملہ ہے وہ مائی قرآن پڑھ دی تھی تے قرآن پڑھ دیا مائی جدو اس آیت تے آئی نا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ جدو اس آیت تے آئی نا تے فضیل بن عیاض نے کرنا جدو اس آیت دی آواز پہنچی مائی دے قرآن پڑھنے دی تے فضیل بن عیاض دے جسم سے کم کبھی تاری ہو کہ اوتھے سواری سے بیٹھے نظر اٹھا کے کہندے نے یا اللہ او ویلا آ گئے میرا دل ڈر گیا یا اللہ سچی توبہ کرنا اج تو بعد برا کام نہیں کرنا یا اللہ اج بعد برا کام نہیں کرنا اوتھے ہی اپنے ساتھیوں نے کہندے نے واپس آ جاؤ بھائی ساتھی واپس آ گئے جی سردار حکم فرمایا جنہ مال لٹیا جے سارا واپس کر دے سردار جی سویر دے انتظار وچ اج ہن قافلہ آیا ہی تے مال واپس کرا دیتا جے دی وجہ کی ہے فرمایا بس بھائی میں سچی توبہ کر لئی میں نہیں مال لٹنا تسی مال دے دیو انہاں مال دے دے فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ کارا غسل کیتا مصلی تے کھڑے ہو نماز پڑھی بعد ہاتھ اٹھا کے رب دی بارگاہ چ دعا کر دے یا اللہ پچھلیاں دی معافی دے دے اج تو بعد برا کام نہیں کرانگے رات بیتی صبح دن چڑھیا سوٹ کیس کھولیا توجہ رکھنا جدو سچی توبہ کریے تے اللہ پھر انعام کی عطا کر دے دن چڑھیا سوٹ کیس کھولیا سوٹ کیس دے وچ جتنا زیور مال سال اکٹھا کیتا سی نا لٹ کے او چادر زمین تے بچھا کے سارا مال پایا چادر دے اوتے گڑڑی بن کے موڈے تے سٹی گھر والے پوچھدے نے جناب کتھے چلے ہو فرمایا اج تک لوکاں دا مال لٹدا رہیا جنہ دا لٹے ہے نا اج انہاں دا واپس کرن چلے اج انہاں دا مال واپس کرنے واسطے جا حضرت سیدنا فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ مال دی گنڈی بن کے جدوں موڈے تے رکھیے لے کے مال جدوں ٹرے ایک دروازے تے جا کے جدوں دستک دتی ہے اندروں آواز آئی کون ہے دروازے تے دستک دین والا فضیل بن عیاض نے فرمایا میرا نام فضیل ہے ہر والے نے اندروں ہی جواب دیتا آکھن لگا او فضیل اگے تے راتاں نو آ کے لٹدا سے اج دن ہی آ گئے فضیل بن عیاض کی آنکھاں جو آنسو جاری ہو گئے آپ نے پکار کے فرمایا اللہ دیا بندیا آج تک لٹدا رہیا وا اج لٹن نہیں آیا بلکہ لٹیا بھی واپس کرنے واسطے آیا اج لٹیا ہویا مال بھی واپس کرنے واسطے آیا اہل خانہ نے جو دروازہ کھولیا فضیل بن عیاض نے گھر والے دا مال واپس کیتا پھر دوسرے دروازے تے گئے انہاں دا بھی مال واپس کیتا مال واپس کر دیا واپس بھی دیا ایک یہودی کے دروازے تے پہنچے روایات چاہندا جدوں یہودی کے دروازے تے فضیل بن عیاض آئے گئے کہ آپ نے دروازے تے دستک دی تھی یہودی باہر نکلیا آکھن لگا ہاں بھئی کون ہے آپ نے اپنا تعارف کرایا فرمایا میرا نام فضیل بن عیاض ہے وہ یہودی پریشان ہو گیا کب گیا آکھن لگا اگے تے راتاں نو آ کے لٹدا سے اج دن ہی آ گئے فضیل بن عیاض نے فرمایا او یہودیا سن لے اج تک لٹدا رہیا اج لٹن نہیں آیا بلکہ جو کچھ کردا رہیا اج او دی معافی منگن تیرے بوئے تے آ گئے اج معافی منگنا ہے انہیں کیا معافی کدی آپ نے فرمایا تیرا مال لٹیا باقیاں بندیاں دا بھی لٹیا وہ جنہ دا لٹیا سی نا میں سارے دا مال واپس کر دیتا ہے پر تو ایک بندہ ایسا ہے کہ تیرا مال میں خرچ کر بیٹھا کہ تینوں دین واسطے میرے کو پیسے کوئی نہیں انج کر مینوں معافی دے دے انہیں جدو آکھا لے بھائی میرا تے مال کھون والا بندہ واپس آ گیا وہ بھی آکڑ گیا انہیں کہا میں نہیں معاف کرنا آپ نے فرمایا یار تیری مہربانی معاف کر دے انہیں کہا میں نہیں معاف کرنا آپ نے فرمایا پھر انج کر میرے کو دیہڑیاں کروا لے کام کروا لے جدو تیرے پیسے پورے ہو جان گے مینوں چھڈ دیں انہیں آکھا ٹھیک ہے ریت دا ڈھیر لگا انج کر اے ریت اتھوں چک کے نہ ادھر سٹنی آپ نے فرمایا ٹھیک صبح تو لے کے شام تک آپ سٹ دے رہے جدو شام پہ گئی نا وہ تھوڑی جی رہ گئی آپ نے فرمایا بھئی اگر تیری اجازت ہوئے ہن رات پہ گئی ہے جڑی رہ گئی ہے سویرے سٹ دیا ہن میں ریسٹ نہ کر لاں آندا مینوں کوئی اعتراض نہیں پویں 4 دن اج سٹ لے کہ سٹنی تے تیری جان چھٹے فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ آپ نے وہ چھڑ دیتی رات لیٹے اللہ دی قدرت ایسی جدو رات پئی نا رات مکی دن چڑھیا تے ویکھدے کی او جڑی سٹی سی نا او ساری پھر اوتھے ہی واپس آ گئی جدھر چوکے سٹی سی ساری پھر اوتھے ہی واپس
جدو فضیل بن عیاض نے دن چڑیا ویکھیا اکھاں کھول واہ مالکا میں چنگی توبہ کی تھی یا لئے چنگائی نہ ملیا جڑی سٹی سی وہ بھی واپس آ گئی وہ یہودی ویکھے نا آندے ہاں بھائی آ توبہ کی تھی صحیح لگ گیا پتہ جڑی تو توبہ کی تھی میں تینوں معاف نہیں کرنا فضیل بن عیاض نے 2 تو 3 مرتبہ جملہ فرمایا میری گل تے یقین کر میں سچی توبہ کی تھی میں آج تو بعد برا کام نہیں کرنا جدو تیسری مرتبہ اپنے جملہ بولیا نا وہ یہودی آپ دے چہرے والوں دیکھ کے کہندا فضیل پھر 2 منٹ کھڑا ہو میں اندر ہو کے آنا اندر گیا اندروں چکر لگا کے باہر آیا آندا میرے نال آ فرمایا کتنے آندا میرے بیٹھک وچ لے گیا کہنے لگا فضیل اے تھلے چادر پئی ہے کلین پیا ان کر کے کلین چک اس کلین دے تھلے ایک گتھلی پئی ہے اس گتھلی چ میں سونا پا کے رکھیا تے میں بھی آکھیا سی بھئی میں اس بندے نوں اونی دیر تک معاف نہیں کرنا جد تک وہ میرا مال اپنے ہاتھ نال مینوں واپس نہ کرے تے تو انج کر اے گتھلی سونا پا کے میں رکھیا انج کر اے گتھلی ایتھوں کڈ کے نہ تے تو مینوں پھڑا دے تے تو آزاد ہے میں سمجھا گا اے تو ہی مینوں دیتا ہے میرا مال فضیل بن عیاض مسکرا کہنے لگے لے تے کام نہیں مک گیا آپ نے جلدی نال وہ کلین چکیا تھلو گتھلی چکے نا فرمایا اے لاوے جدوں نے گتھلی پھڑی نا گتھلی پھڑدیاں ساروں نے انج گتھلی کھولی تے گتھلی وچ انج نظر مار کے نے گتھلی زمین تے سٹ کے نا تے فضیل بن عیاض والا انج اپنا ہاتھ کر کے کہندا فضیل باقی گلاں بعد وچ کران گے پہلے جلدی کر جس نبی دا تو کلمہ پڑھیا مینوں بھی اسے نبی دا کلمہ پڑھا دے سبحان اللہ آکھ سکدے ہو تے ایک بار آکھو ذرا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ لنگر سی تساں رج کے کھانا ہے لہذا بولو تو دل نال یاد ذرا ایک بار سارے آکھو پیار دے نال سبحان اللہ جدو جناب سیدنا فضیل بن عیاض رحمت اللہ تعالی علیہ کے سامنے اس نے انج ہاتھ کیتا نہ فضیل بن عیاض باقی گلاں بعد وچ کران گے پہلے جلدی کر مینوں کلمہ پڑھا دے سیدنا فضیل بن عیاض بولے فرمایا او بیلیا دس کی بیٹھ کے کلمہ پڑھی آئی آکھن لگا فضیل میں کل دا تیری زبان وچوں سن رہا ہاں تو کہنا پیا میں توبہ کیتی ہے میں توبہ کیتی ہے میں سچی توبہ کیتی ہے جدوں میں ریت والا معاملہ ویکھے کہ میرے دل دے وچ شک پیدا ہویا کہ لگدا تو سچی توبہ نہیں کیتی تاں یہ ریت پھر واپس آئی ہے کہ فضیل مینوں تھوڑا جہا شک گزریا اور جدوں تو پھر آکھیا کہ میں سچی توبہ کیتی ہے فضیل بندے نوں آکھیا ٹھہر میں اندر جانا تے واپس آنا فضیل میں اندر آیا وا آ کے میں اپنی کتاب کھولی ہے کہ میں کتاب دے وچ پڑھے ساڈیاں کتاباں وچ لکھیا ہے جدوں کوئی بندہ سچی توبہ کردا ہے او سچی توبہ کرنے والا بندہ اگر مٹی نو بھی ہاتھ لاندا ہے اللہ اس مٹی نو سونے وچ تبدیل فرما چھڑدا ہے اے فضیل میں او گل پڑھ کے اس تھیلی دے اندر میں مٹی پا کے اس کلیم دے تھلے رکھی کہ میں تینوں آکھیا فضیل اس دے اندر میں سونا پا کے رکھیا ہے لہذا اے تو تھیلی مینوں پھڑا دے فضیل رب دی عزت دی قسم ہے جدوں تیرا ہاتھ اس تھیلی نہ لگائے اللہ نے دے وچ پئی ہوئی مٹی نو سونا بنا چھڑیا فضیل میں سوچدا پیا او جس نبی دا گناہگار امتی او دا اے حال تے نیکوکار دا کی حال ہوئے گا ایسے واسطے آکھیا فضیل جلدی کر مینوں بھی کلمہ پڑھا کے سرکار دا غلام بنا دے اللہ کریم فرمانے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین فرمایا ایمان اللہ تو ڈر جاؤ اور سچیاں دی میت اختیار کرو اور ڈرنے دے حوالے نال رکھ کرنا بزرگاں دے اور سے پاک دی محفل ہے تے بزرگاں دے حوالے نال یہ کرنا چاہنا حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ کا جب آخری ویلا آیا نا بابا صاحب رحمت اللہ علیہ آخری جب بابا صاحب وقت آیا تو رات دا ٹائم سی آپ بے ہوشی دا عالم تاری رہا وہ تھوڑی جدو کیفیت بے ہوشی ہوئی نا تھوڑا جا ٹائم گزرنے تو بعد آپ نے جب ہوش آیا تو بابا بدر الدین رحمت اللہ علیہ قریب بیٹھے سے آپ نے فرمایا بیٹا بدر الدین حضور حکم
فرمایا بیٹا ٹائم کیڑا؟ حضور رات پہ گئی. فرمایا بیٹا عشاء دی اذان ہو گئی؟ جی حضور ہو گئی. آپ نے فرمایا بیٹا لیا پھر وضو کرا میں نماز تے پڑھ لوں. اے ولی اے تقوی اختیار کرنے والے ولی. اور اسی انج دے ولیاں نہیں ماننے جڑے نماز پڑھ دے ہو. جڑے ولی نماز پڑھ دے ہو جڑے آکھن علی ہم تیرے ہاں نماز روزے کے لیے اور تیرے ہاں ساڈا انہاں نال کوئی تعلق نہیں. حقیقت بات ہے میں تے انہاں پیراں دا الحمدللہ مرید ہاں جنہاں دی تہجد بھی قضا نہیں سی ہوئی جڑے تہجد بھی پڑھ دے سکتے. بابا صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا بیٹا وضو کرا میں نماز تے پڑھا عشاء. وضو کیتا نماز پڑھی. نماز پڑھنے کے بعد بابا صاحب رحمت اللہ علیہ دی پھر وہی کیفیت بے ہوشی آ. تھوڑا دیر وہ بے ہوشی وچ گزرنے کے بعد جب پھر ہوش آئی آپ نے فرمایا بدر الدین جی حضور. فرمایا کی ٹائم ہے؟ حضور رات پہ گئے. فرمایا بیٹا عشاء دی اذان ہو گئی. بابا بدر الدین عرض کرتے رہے حضور اذان بھی ہو گئی تو تسی نماز بھی پڑھ لئی. بابا صاحب کی فرمان لگے. فرمایا بیٹا پھر انج کر وضو کرا میں 2 نفل پڑھ لواں پھر پتہ نہیں موقع لبنا کہ نہیں لبنا. اللہ اے ولیاں دی کیا شان ہے. فرمایا وضو کرا. وضو کیتا 2 نفل پڑھے. نفل پڑھنے کے بعد پھر بے ہوشی دا عالم تاری. پھر تھوڑی دیر بعد جب ہوش آئی پھر تیسری مرتبہ آپ نے فرمایا بدر الدین جی حضور کیڑا ٹائم؟ حضور رات پہ گئی. فرمایا عشاء دی نماز ہو گئی. حضور نماز بھی ہو گئی تساں نماز ادا بھی کر لئی اور بعد ہی تسی نفل بھی پڑھے. آپ نے فرمایا بدر الدین انج کر ایک باری وضو پھر کرا پھر پتہ نہیں کی ہو جائے. پھر پتہ نہیں کی ہو جائے. وضو کیتا چند نفل ادا کرنے تو بعد نا بابا صاحب رحمت اللہ علیہ آپ نے جڑی چارپائی دے اوپر چادر پئی سی نا اس چادر نو انج چکیا. چادر نو سرانے والے پاسے چک کے نا تے سرانے دے قریب تھوڑے جا مکھانے پے سن تے تھوڑی جی شکر پئی سی. او انج مکھانے تے شکر کڈ کے نا آپ نے فرمایا بدر الدین اے لے لے. اب بدر الدین نے جاتے حضور انہاں دا کی کرنا ہے؟ سنو اللہ دے ولی کیا مقام تے کیا شان تے کیا تقوی ہے. آپ نے جدو پڑھائے نا بابا بدر الدین نے پڑھا حضور انہاں مکھانیاں دا تے شکر دا کی کرنا ہے؟ آپ نے فرمایا بدر الدین گل سن جدوں میری روح کف سے انسری تو پرواز کر جائے جدوں مینوں تسی غسل کفن دے لو. غسل کفن دینے تو بعد جدوں میری 4 پئی اٹھا کے جنازے گاہ ول لے کے چلو نا تے تو انج کریں جدوں میری 4 پئی اٹھا کے لے کے جان تو اے شکر تے مکھانے اے نکے نکے بالاں وچ بنڈنے نے تے بالاں نو کہنا او بالو او جڑا بابا 4 پئی تے لیٹ کے جا رہا جے نا او بابا دنیا تو اپنا ایمان سلامت لے کے گیا. او دنیا تو اپنا ایمان سلامت لے کے گیا. ہن مرید بھی حضرت بابا بدر الدین صاحب رحمت اللہ علیہ آپ عرض کرتے ہیں حضور یہ تو میرا یقین ہے بھئی تسی کاملاں دے بھی کامل ہو اور سرکار مینوں کیویں پتہ لگے گا تہاڈا ایمان کامل ہے؟ حضور مینوں کیویں پتہ لگے گا؟ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا بیٹا سن لے جدوں میرا وصال ہو جائے جدوں مینوں غسل تے کفن دے لو غسل کفن دینے تو بعد فرمایا بیٹا جدوں میری 4 پئی اٹھا جدوں تسی جنازے گاہ ول لے کے جاؤ تو انج کری 4 پئی اٹھان تو پہلے اپنا سجا ہاتھ توجہ میری طرف رکھنا. بابا صاحب نے فرمایا بیٹا جدوں میری 4 پئی اٹھان لگو 4 پئی اٹھان تو پہلے بیٹا تم اپنا سجا ہاتھ اے میرے سجے ہاتھ دے وچ انج کر کے دی اگر میں تیرا ہاتھ پھڑ کے انج دبا دیتا تے سمجھ میرا ایمان سلامت ہے. اگر ہاتھ تیرا نہ دبایا سمجھ جائے ایمان سلامت کوئی نہیں. جدوں بابا صاحب رحمت اللہ علیہ وصال ہو گیا جدوں غسل سے کفن دے دتا گیا جدوں 4 پئی اٹھان لگے کہ بابا بدر الدین رحمت اللہ تعالی علیہ اکی ہو گئے. حضرت بابا فرید الدین گنج شکر دے ہاتھ دے نال جدوں انج کر کے ہاتھ ملایا کہ بابا صاحب رحمت اللہ علیہ نے بدر الدین دا ہاتھ پھڑ کے دبایا اتنا کچھ دبایا کہ بابا بدر الدین دی چیخ نکل گئی کہ چیخ مار کے کہنے حضور ہاتھ چھڈ دیو مینوں پتہ لگ گیا ہے تھوڑا ایمان سلامتی ہے جڑا نال لے کے جا رہے ہو. گرامی قدر حضرات یہ بزرگ نے جنہاں نے تقوی
تیرا زندگی گزاری تے شریعت مصطفیٰ دے مطابق زندگی بسر کی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے احکامات کو من کے زندگی جنہ بسر کی ہے گرامی قدر حضرات احکام الحاکمین اللہ جل وعلا نے ارشاد فرمایا اے ایمان والو اللہ کو ڈر جاؤ وکونوا مع الصادقین کہ سچیاں دی سنگت اختیار کر لو میں عالم تصورات دی زندگی دی پروردگار عالم یا اللہ تیرا حکم ہے وکونوا مع الصادقین سچیاں دی سنگت اختیار کر لو یا اللہ یہ سچیاں دی سنگت اختیار کریے تے ملدا کی ہے مالک دی بارگاہ وچوں جواب ہوندا میرے بندے کینو پتہ ہے تو جاننا ہے تو میری کتاب نو پڑھے کینو تے پتہ ہے بلیاں دے نال بلیاں دے بوئے تے جے عقیدت نال کتا بھی بہ جائے او بھی جنت لے ہی جاندا ہے جے بلیاں دے ڈر تے کتا بھی عقیدت دے نال بہ جائے او بھی جنت لے جاندا ہے میں کیا یار جے کتا ہو کے بلیاں دے بوئے تے عقیدت نال بہ جائے تے کتا جنت لے جاندا ہے جیڑا بندہ مسلمان ہو کے چنگی عقیدت لے کے ساری زندگی پیر دے آستانے تے بیٹھا رہے رب اونوں جنت کیوں نہیں عطا فرمائے گا رب اونوں جنت کیوں نہیں عطا کرے گا پر تے شرط ہے ولی ہوے بلا نہ ہوے جی ولی ہوے بلا نہ ہوے اے نہ ہوے آکھے پتر ساڈا مرید ہو گیا نا مرید کئی ہوندے نے آئی اسی فلانے پیر صاحب دے مرید میں کہ ٹھیک نا وہ واقعی صحیح ہے مرید دا معنی ہوتا ہے نافرمان کیوں جی صاحب مرید دا معنی ہے نافرمان یاد رکھو ساڈے کئی سیدھے سادے میں جی فلانے حضرت صاحب دا مرید کی کئی راضی ہے کہ مولوی آپ ایک لفظ مرید ہوندا ہے ایک لفظ مرید ہوندا ہے ہم دعا دیتے رہے وہ دغا پڑھتے رہے ایک نقطے نے مجھے محرم سے مجرم بنا دیا ایک لفظ ہوندا ہے مرید ایک ہوندا ہے مرید جڑا لفظ ہے نا صحیح ہوے مرید میں فلاں حضرت صاحب دا مرید ہاں یعنی پیروی کرنے والا اتباع کرنے والا منن والا جڑا لفظ ہے نا مرید اے دا معنی ہے نافرمان او جڑا ہے نا فلانے پیر دا مرید ہے ویسے او بھی ٹھیک ہے پیراں دا پتر نمازاں پڑھیا کرو آندا حضرت جی سب پکی نیتی ہے او ویسے صحیح ہے نا مرید ایک لفظ ہے مرشد تے ایک ہے مرشد کئی آخر جنہ دے مرشد رسے رہندے میں کہا ٹھیک مرشد یا مرشد یہ بڑا فرق مرشد دا سوکھا جا ترجمہ دس دینا جڑا راہ بخاندا ہو مرشد راہ بخان والا ہدایت دینے والا تے مرشد دا معنی ہے جنوں جے آپ راہ نہ لبیا تے میں نعت خواہاں کے بھی عرض کراں گا گزارش کراں گا لفظ کم از کم اپنے علماء دے کول بیٹھ کے تھوڑے جے سیدھے پدرے کر لینے چاہیے ساڈے اکثریت نعت پڑھدا مرشد میں کیا او کئی وہ میرا مرشد سونا میں کہا پہلا ٹھیک آنا کہ مرشد سونا میں کہا تیرے پیر ہو جا آپ راہ نہیں لبا تو دوجہ نو راہ کی دے اس واسطے آج کے بعد اے دو لفظاں چلو باقی تقریر نام ہی یاد نہیں کم از کم 4 حرف جڑے نا اے یاد لفظ ضرور کر کے جاوے ایک مرید ایک مرید ایک مرشد تے ایک مرشد جدو تساں آکھنا نا بھئی میں فلانے پیر دا کی آکھنا مرید تے میرے مرشد نہیں آکھنا میرے مرشد آکھنا میرے مرشد حضور قبلہ چند جی سرکار میرے مرید حضرت داتا میں حضرت داتا صاحب دا مرید ہوں میں فلاں پیر دا مرید ہوں جدو آکھنا مرید آکھنا مرید نہیں آکھنا جدو آکھنا میرے فلاں حضرت صاحب پیر نے وہ میرے مرشد نے مرشد نہیں آکھنا انہاں چیزاں دا دو جڑے لفظ دسے نا کم از کم چلو انہاں نوں ذہن وچ رکھ کے ٹر جاؤ شاید بندہ کوئی گل سیدھی آ کے ٹر جائے تے میری بھی نجات ہو جائے سبحان اللہ ایک بار ذرا محبت نہ فرمایا اچھا قرآن پاک دا بڑا مشہور و معروف قصہ ہے اچھا میرے کو الحمدللہ بے شمار کتاباں نے اور میں بے شمار کتب تفاسیر دے اندر اس آیت دی تفسیر پڑھی کہ جدو اللہ دے ولی ٹرے نا جناب
مکسل مینا تے جناب یملیخا انہاں دے نال اور جڑے ولی سن بات کہندے نے 7 سن بات کہندے نے 9 نے او اللہ دے ولی اصحاب کاف جدوں ٹرے نا اچھا بڑے علماء نے جدوں کی بات کی بڑے سارے علماء میں کم و بیش قرآن پاک دی 32 تفاسیر دا مطالعہ کیتا اس حوالے نال پر جس چس دے نال علامہ قرطبی نے لکھیا ہے کسی بھی نہیں لکھیا تفسیر قرطبی دے علامہ قرطبی رحمۃ اللہ علیہ نے لکھیا فرماندے نے جدوں اللہ دے ولی ٹرے نا اور رستے وچ ایک بکریاں دا چھیڑو سی او بکریاں پہ چارے تو ان جدوں بکریاں دے چھیڑو نے ویکھیا نا بھی سونیاں صورتاں تے جا رہے نے کہ کتے چلے ہو انہاں کہا اللہ دی تلاش انہاں کہا یار گل سنو تسی چلے ہو تے مینوں بھی نال لے انہاں کہا تیرے نال بکریاں نے انہاں دا کی کریں گے انہاں کہا جی میں چھڈ آونا انہاں کہا جی چھڈن گیا تیرے جاندیاں ہوندیاں نوں تے جے پیچھے ساڈے تے پولیس والے آ گئے پھر انہاں کہا جی پھر ہن چھڈنی ہے تے انہاں دا کی کراں جناب یملیخا نے فرمایا ضرورت نہیں چھڈ کے ہوندی انہاں دا منہ پنڈ والے کر تے پیچھے بٹا مار تے دے مالک دا نام لے اوے فلانے ٹر جاؤ تے آپ ہی ٹر جان گے اللہ اے آپ بکریاں سن گلیاں دی او بھی سن گئیاں ہائے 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 او بٹا ماریا بکریاں ٹر گئی اچھا بکریاں تے ٹر گئیاں لیکن اس چھڑو دا جڑا نام سی نا کتا او انہاں دے پیچھے پیچھے آ گیا او 2 قدم ٹرے نا تے جناب یملیخا نے پیچھے دیکھا کتا بھی ٹریا ہوندا ہے جناب یملیخا نے زمین تو وٹا چکیا وٹا چکنا کتے نو ماریا جدوں کتے نو وٹا مارا کتا رک گیا اللہ دے ولی پھر ٹر 2 قدم ٹرے تے کتا پھر پیچھے ٹر پیا جناب یملیخا پھر پیچھے نظر ماری ویکھا کتا پھر پیچھے آ رہا پھر وٹا چکیا پھر ماریا او جدوں دوسری باری کتے نو وٹا وجا کتا پھر رک گیا اللہ دے ولی پھر ٹر جدوں ولی ٹرے نا کتے نے ویکھیا کہ ولی ٹر پیا نے چلو میں بھی ٹرنا او بھی پیچھے ٹریا جدوں تیسری باری بھی کتا ٹریا نا تے اللہ دے ولی نے جدوں انج وٹا چکن واسطے اج ہاتھ تھلے کیتا نا امام قرطبی اللہ کروڑاں رحمتاں دا نزول فرمائے فرماندے نے اس کتے نے اپنے اگلے دوویں پیر دعا واسطے انج اپنے دوویں پیر انج چکے اپنے جو بندہ دعا کرنا تے چک دے کتے نے اپنے اگلے دوویں پیر انج فضا وچ بلند کیتے تے رب دی بارگاہ چرچ کر دیندا یا اللہ اے مینوں زبان تے دتی آ اج ذرا بولن دی طاقت تے دے تیرے ولیاں والے کی نکی جی گل تے کرنا وا اللہ کرے میں تسی بول پاؤ تھوڑا جا اچھی طرح یا اللہ زبان کے عطا کیتی ہے اج زبانیں گویائی دے نہ بولن دی طاقت نہیں دے میں تیرے ولیاں والے کی نکی جی گل تے کرا امام قرطبی فرماندے نے اللہ رب العالمین نے کتے نو بولن دی طاقت عطا کی تے امام قرطبی فرماندے نے جدوں بولن دی طاقت اللہ نے دتی نا تے ادھر جناب یملیخا نے اج بٹا چکیا ادھر کتے نے رب دی بارگاہ چرچ کیتی اللہ نے بولن دی طاقت عطا کیتی تے کتے نے جناب یملیخا ول ویکھ کے جملہ بولیا جڑا جملہ کتے نے بولیا نا امام قرطبی رحمۃ اللہ علیہ نے تفسیر قرطبی وچ لکھیا علامہ قرطبی فرماندے نے جدوں جناب یملیخا نے زمین تو بٹا اٹھایا ہے انج بٹا اٹھایا تے کتا بول کے آوے اے اللہ دے ولی اللہ دے ولی جناب یملیخا نے فرمایا تو کتا ہے تے کتیاں دی اولاد وچوں ہے کتی دا پتر ہے تے کتیاں دی نسل وچوں ہے تے کتے دی فطرت تے بھونکنا جدوں تو چلے گا کدھر ماڑا جا بھی کدھر کھڑکا چھڑکایا تے تو بولنا شروع کرے گا بھونکنا شروع کرے گا کتا بولیا اللہ دے ولی گل تھوڑی ٹھیک ہے بے شک میں کتا ہاں کتیاں دی نسل وچوں ہاں بے شک کتا ہاں کتیاں دی نسل وچوں ہاں پر میں او کتا نہیں ہاں جڑا ولیاں نو بھونکدا ہے آندا او کتا نہیں ہاں جڑا میں ولیاں نو بھونکدا ہے اللہ دے ولی جناب یملیخا نے فرمایا دس پھر تو کیسا کتا ہے کتے نے جڑا جواب دیتا اونوں ایک شاعر نے اپنی زبان وچ بیان کیتا آنے کتا بول کے اللہ دے ولیو سن لو نام پاکا کہ نام ڈوکا کہ نام شور مچا او شاید صحبتی ہوئے کالو کہ میری بخشیا جا پیچھے اللہ دے نیک بندے شاید تواڈے پیچھے ٹرن دے صدقے اللہ میرے تے بھی مہربانی فرما کے مینوں بھی جنت عطا فرما چھڑے اور قرآن کہندا ہے جدوں اللہ دے ولی اس غار دے اندر چلے گئے وقلبہم باسط ذراعیہ
کتا انہاں دے بوئے دے اگے لتاں اگے کر کے نا بوئے کے بہ رہا. اچھا علماء نے لکھا خصوصاً علامہ سید محمود علوسی البغدادی رحمۃ اللہ علیہ. میں اس بزرگ کی قبر تے ہاتھ نہیں دیتی جی بغداد سے. علامہ علوسی رحمۃ اللہ علیہ حضرت سیدنا معروف کرخی رحمۃ اللہ علیہ دی مسجد دے میرا بار شیر ہے نا اس سے تھلے تہ خانے وچ اپنا مزار شریف. علامہ سید محمود علوسی البغدادی رحمۃ اللہ تفسیر روح المانی 6ویں جلد وچ آپ نے لکھا فرماندے نے 10 جانور ایسے نے جڑے جنت دی جان گے. انہاں 10 جانوراں چوں ایک اصحاب کہف دا کتا جڑا ولیاں دے بوئے تے عقیدت نال بیٹھ گیا اللہ اس کتے نوں بھی جنت عطا فرمائے گا. اچھا توجہ یار او جے کتا ہو کے غار دے بوئے دے باہر والے پاسے بیٹھ جائے اندر بھی نہیں بیٹھا تے جے باہر بوئے وچ بیٹھا رہے جے ولیاں دی عقیدت رکھ کے تے بوئے دے باہر والے پاسے بیٹھ جائے وہ جنت جائے گا. تے جڑا ساری زندگی پیر دی لتاں گھٹدا رہے تے پیر دے کول بیٹھ کے پیر دے ہاتھ دھواندا رہے پیر نو وضو کرواندا رہے سوچ او جنت وچوں بغیر رہ سکدا ہے. پر شرط اے پیر ہوے جی شرط اے کہ پیر ہوے دو نمبریہ پیر نہ ہوے تے ڈبا پیر بھی نہ ہوے. شرط اے کہ پیر ہوے تے ایک نمبر ہوے تے مرید بھی پھر عقیدت والا ہوے تے پھر اللہ پیر تے بھی کرم فرمائے گا پیر دے صدقے چلا تے مرید تے بھی رحم فرمائے گا. ولیاں دی عقیدت تے ولیاں نال محبت سنو انہاں دے بوئے تے کوئی آوے تے صحیح آ جائے صحیح. حضرت شہنشاہ بغداد حضرت سیدنا غوث العظم عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ جمعہ شریف دی آپ مسجد اندر نماز پڑھائی آپ نماز پڑھائی سے تو شاید وہ بیبیاں دے کوئی وہ جڑا نا جی ناچ نوچ کرواندے سن معاذ اللہ تے کئیاں دے ذہن حضرت سکی شہباز کلندر دے متعلق بھی یہی ذہن ہے کہ شاید اس وچ نشان والا پیر. علماء تشریف فرمانے حضرت شہباز کلندر رحمۃ اللہ علیہ دا نام شہباز کلندر نہیں انہاں دا نام سید عثمان مروندی ہے. سید عثمان مروندی ہے تے حافظ قرآن ہے تے شیخ الحدیث ہے. چٹائیاں تے بیٹھ کے مصطفیٰ کریم علیہ السلام دا دین پڑھانے والے دا نام سید عثمان مروندی شہباز کلندر رحمۃ اللہ علیہ. یہی صورت سیدنا غوث عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ آج بھی بغداد شریف اندر آپ دا مدرسہ جے بھی موجود ہے جتھے آپ بیٹھ کے پڑھا سکتے. میں اس مدرسے کی بھی جانت کی کہ بغداد آپ نے نماز پڑھائی مسجد کے اندر غوث پاک رضی اللہ تعالیٰ نماز پڑھا کے نا جب شہنشاہ بغداد مسجد وچوں باہر نکلے نا شہنشاہ بغداد مسجد وچوں باہر نکلے تو ایک چور وہ گلی دی نکڑ تے کھلوتا سی. اودی نظر جدو غوث پاک سے پئی نا دیکھا جڑا اپنے تے جبہ پایا سی بڑا قیمتی جبہ سی تے بڑا مہنگا جبہ سی. اس واسطے میں علماء کے گزارش کر رہا کپڑے سونے پائے. کئی بندے تے جھٹکے بندیاں تو ڈردے بھی نہیں نہ پاندے. حقیقت بات ہے کئی پنڈا تھاواں دے مولوی بیچارے ڈردے نہیں پاندے کہ چودھری آکھے گا مولوی تو بڑی اج کل پیسے چاہے چنگے کاٹن دے سوٹ بنا کے پانا. حضور محدث اعظم رحمۃ اللہ علیہ فرماتے ہوندے سن مولوی دی ٹوپی کپڑا تے جُتی انج دی ہوے اگلے نوں رشک آوے. اللہ اکبر یا رسول اللہ مرشدی یا نبی مرشدی یا تحقیق. ہاں اچھا وہ دوسری چیز ہے کپڑے سونے پائے لیکن تکبر نہ آوے وچ. جی کپڑے صاف کدی سے پا کے نا ایک صحابی سرکار دی بارگاہ چائے وہ نا میلے جا کپڑے پائے سرکار علیہ السلام نے دیکھ کے فرمایا تیرے کو پیسے نہیں صحابی نے آکھا چنگا بڑا پھٹیا جے کھاندا پیندا جے. حضور چنگا بھلا نبی پاک علیہ السلام نے دیکھ کے فرمایا پھر اللہ نے جڑا تینوں دتا ہے اودی ناشکری کیوں کرنا پیا. جڑا رب تینوں مال دتا او تیرے تے نظر بھی آنا چاہیے. تکبر نہ کر لیکن رب دیاں دتیاں ہوئیاں نعمتاں دا شکر بھی ادا کرنا. اس واسطے کپڑے اچھے پاؤ جُتی اچھی پاؤ اگر نویں نہیں تے کم از کم پرانے صاف ستھرے کر کے پاؤ. میں کئی مولوی حقیقت بات ہے جو تسی فرما رہے ہو آرٹیفیشل بھی نہ ہوے پروفیشنل بھی نہ ہوے او کئیاں نوں ویکھیا او داڑھی وچ کنگھی بھی نہیں کردے کمال. ایک نوں میں پوچھا میں کہا قاری صاحب حال کیوں آندا جی ساڈے پنڈ دا چودھری نا میں نواں نواں آیا ہوں تے کپڑے ذرا چنگے پاوندا ہے. ایک دن مینوں بلا کے آندا او قاری رہنے کی چھٹی کرنی ہے
اج تو بعد ایڈے بن سور کے نہیں سادے سودے کپڑے پا کے زندگی گزاریا دسو یار تواڈے مذہب دا ہوے امام مسلک دا ہوے امام تے جُتی سونی پائی ہوے کوئی کافر بھی ویکھیا کہ واہ بھائی محمد مصطفی دے دین دے عالم نال پہچان ہونا چاہیے اس واسطے بن سور کے سونے ستھرے کپڑے بہترین سیدنا غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ نے جڑا جبہ پایا سی نا جی بڑا قیمتی تے مہنگا ترین جبہ وہ چور نے ویکھیا اونے آکھیا بھئی اج جو کسی اور بندے نے لٹنا تے اج پیر والا نہیں لٹنا اج پیر والا نہیں لٹنا اونوں پتہ نہیں نا جیڑا انہاں نوں لٹن آوے وہ آپ لٹیا جائے جیڑا انہاں نوں لٹن آوے وہ آپ لٹیا جائے لو جی او نہ تاکہ کھلو رہا بھی شہنشاہ بغداد جدو ایتھوں لنگھن گے نا میں پیچھے دی ہو کے نا انج مارا گا چٹکا آپ دیکھ پاندے میں لا کے نس جاواں اگے اگے غوث پاک او نہ کھلو کے نکر انج ویکھے جدو شہنشاہ بغداد دے کولوں دی لنگھی نا اونے جلدی نال پیچھے پیچھے ہو کے نا تے غوث پاک دا پیچھے انج دامن پھڑیا انج جدو ہاتھ پایا نا اس دامن دا اونوں اس ایک ہاتھ پایا پھر دوجا لگا نا پھان تے شہنشاہ بغداد پتہ کی فرمایا فرمایا دامن گھٹ کے پھڑ لے کدھر چھٹ نہ جائے جیسے بندے نوں سمجھ آئی ہو تو ضرور سبحان اللہ کہ گونگے بندے دی تے مجبوری ہوئی نا اللہ شہنشاہ بغداد نے فرمایا دامن گھٹ کے پھڑ لے کدھر چھٹ نہ جائے بس اتنا کہن دی دیر سی قدماں وچ ڈگ پیا شہنشاہ بغداد رضی اللہ تعالی عنہ آپ نے پکنج ویکھ کے نا نگاہ ولایت ماری فرمایا جاؤ فلانے علاقے دا تینوں کتب بنا کے روانہ کر چھڑیا میرا تے وجدان کہندا ہے جدوں شہنشاہ بغداد نے مقام قطبیت تے فائد کیتا ہوئے گا نالے ٹردا ہوئے گا نالے کہندا ہوئے گا آندا ہوئے گا بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے غوث ہمارا چوروں کو ابدال بنانے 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 آخری گل شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ علماء کرام تشریف فرما نے ہر پھول دی بکری بکری خوشبو اس نو بیان کرنے دے اندر ہر بندے دا ایک اپنا انداز ہے میں انہوں کبلا اپنے انداز اس ذرا اس واقعہ میں بیان کرنا میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے عصر دی نماز پڑھائی مسجد دے اندر نماز پڑھانے تو بعد نہ آپ نے انج اپنے نمازیوں والا امتحان ماریا تے فرمایا علی بن حیتی کتھے آپ دا خادم سی علی بن حیتی انج آکھیا حضور میں حاضر ہاں فرمایا میرے نال آ میرے نال باقی خادم عرض کرتے ہیں حضور سانو بھی اجازت کیسی فرمایا نہیں علی بن حیتی تو اکلا علی بن حیتی نال حضور کتھے جانا فرمایا میرا دل ہے آج شہروں باہر نکل کے نہ دریائے دجلہ دے کنارے پہ بیٹھ کے میں عبادت کرنا چاہنا تو میرے نال چاہتا اللہ تعالیٰ تانوں بغداد شریف لے جائے ہن بغداد شریف کی جڑی موجودہ صورتحال ہے نا کہ جڑا ہن بغداد شریف جنہ کو پھیل گیا ہے سینٹر وچ دریائے دجلہ گزر رہا ہے پہلے دریائے دجلہ اس سائڈ تے سی تے غوث پاک دا مزار اس تو اگلے پاسے ہن اے غوث پاک دا مزار ہے اے دریائے دجلہ اس سائڈ تے پھر بغداد شریف سینٹر وچ دریائے دجلہ گزر رہا ہے آپ دے مزار شریف تو اس سائڈ تے دریائے دجلہ فرمایا چل جدو دریائے دجلہ تے آئے نا علی بن حیتی نے مصلی بچھایا غوث پاک مصلی تے بیٹھ گیا علی بن حیتی عرض کرتے ہیں حضور اگر تہاڈی اجازت ہوے تے میں دریا دے کنارے کنارے تھوڑی جی چہل قدمی کر لاں فرمایا ٹھیک ہے تو کر لا چہل قدمی علی بن حیتی دریائے دجلہ دے کنارے کنارے نا چل دے جا رہے اللہ دا ذکر کردے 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 تھوڑا جا دور نکل گئے جدو کافی اگے گئے نا تے جا کے ویکھ ایک عجیب منظر دیکھیا علی بن حیتی نے دیکھدے کی نے ایک بڈھی جی مائی دریا دے کنارے تے بیٹھی تے ہاتھ وچ اونے پانی دا کڑا پھڑیا انج دریا وچوں پانی دا کڑا بھر دی انج پانی والو ویندی غصے نال تے پھر مودہ کر دیندی
پھر پانی دا گھڑا بھردی ہے پانی والوں وہندی ہے پھر منہ دا کر دیندی پھر پانی دا گھڑا بھردی ہے وہندی علی بن ابی کول کھلو کے نہ منظر ویکھدے رہے جدو 2-4 مرتبہ ویکھیا نا اس مائی نو پانی کڈ کے بھردیاں پھر سٹدیاں پھر علی بن ابی کہندے نے بی بی کی کرن نہیں تے مائی ویکھیا دی جا تو اپنا کام کر ہن مرید بھی تے پھر غوث پاک دا سی فرمایا بی بی گل سن تو کی کرن نہیں ہے پانی کڈنی ہے پھر سٹ دینی ہے پھر بھرنی ہے پھر سٹ دینی پھر بھرنی اے کی کرن نہیں وہ 2-3 مرتبہ جدو مائی نے تو چل اپنا کام کر تینوں کی لگے میں جو مرضی کراں تیسری مرتبہ علی بن ابی کہندے بی بی مینوں لگدا جویں تو پریشان ہے تو تینوں مسئلہ دس کی گل ہے جدو علی بن ابی نے تیسری مرتبہ پوچھا نا تو مائی دی اکھاں چ موٹے موٹے آنسو آ گئے مائی بول کے آندی اللہ دے بندیا کی پوچھنا ہے اج دی گل نہیں 12 سال ہو گئے اپنے پتر نو سہرے لا کے کشتی چ بہا کے اس دریا وچ ٹوریا سی تے میرا پتر اس دریا وچ کشتی سمیت غرق ہو گیا تے 12 سال ہو گئے نے میں اونی پانی کڈنی ہے ویکھنی ہے پھر سٹ دینی ہے کہ اے او دریا جنے میرا پتر کھا لیا علی بن ابی نے جدوں مائی دا جملہ سنیا نا تے مسکرا کے کہندے نے مائی اے دس منڈا چاہیدا اللہ منڈا چاہیدا مائی نے ایک دم انج ویکھیا کی آکھے فرمایا مائی منڈا چاہیدا 12 سال ہو گئے نے دریا ڈوب گیا ہن کتھوں